والسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الورى شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى دافع البلاء والوباء عالم الأرض والسماء الذي كان نبيا وآدم بين الطين والماء وعلى آله وخلفائه وأصحابه وإسرته وبناته وأوليائه وعلماء أهل سنته أجمعين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا. قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا حملته أمه كرها ووضعته كرها. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب اللہ. ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جد واجہ مار دیے سونا کہہ کے ماں جد واجہ مار دیے. ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جد واجہ مار دیے سونا کہہ کے ماں جد واجہ مار دیے. خواب دے وچ وی پتر جے کر ڈر جاوے خواب دے وچ وی پتر جے کر ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے سونا کہہ کے ماں جد واجہ مار دیے. اور ماں دا مقام کیے تیاں دا داج بناون لئی او رات دنے تیاں دا داج بناون لئی او رات دنے شرخ قط دیے نہ ہمت ہار دیے سونا کہہ کے ماں جد واجہ مار دیے. اور ماں دے تابعدار اویس نے دسیا ماں دے تابعدار اویس نے دسیا ماں تے لوگو گھر وچ فصل بہار دیے
ماں تے لوگو گھر وچ فصل بہار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے آج بڑا لمحہ فکریہ ہے آج دے اس جدید دور اور لادینیت دے دور دے اندر افراتفری دے عالم دے دور دے اندر لوگ بیویاں نو فوقیت دیندے نے ماں پیو نو چھڑکاں دیندے نے لیکن عظمت اور مقام اور مرتبہ ماں دا کی یہ شاعر آخدا ہے کہ بیوی دے نال ماں نو کدی وی تولی نا ماں پیو سامنے کدی بھی اچھا بولی نا بیوی دے نال ماں نو کدی بھی تولی نا ماں پیو سامنے کدی بھی اچھا بولی نا اے حق دی گل دسی میری سرکار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے اور ماں دے پیر تے پیری حسنین نہ تریا کر وانگ حسین دے ماں دا ادب تو کریا کر ماں دے پیر تے پیری حسنین نہ تریا کر وانگ حسین دے ماں دا ادب تو کریا کر ماں دی جتی تھا تیری دستار دیے ماں دی جتی تھا تیری دستار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے سونا کہہ کے ماں جد واجاں مار دیے حمد و صلاۃ تو بعد نہایت ہی بات بولے احترام قابل ارشاد احترام بزرگوں دوستو اللہ رب العزت جل شانہ اما نوالہ وعظم شانہ واتم برہانہ دا لامحدود شکر ہے جس تے خصوصی فضل و کرم دے نال اسی خالق کائنات جل جلالہ او دے محبوب علیہ الصلوۃ والسلام اور دینی محفل دے اندر اشال ثواب دی محفل دے اندر مختصر جی حاضری واسطے بیٹھے ہیں خالق کائنات جل جلالہ ساڈا بہنا پڑھنا سننا اپنی بارگاہ کا سچ قبول و منظور فرمائے اور عالم اسلام تے جتنی پریشانیاں اور مصائب و علام دا شکار نے خالق کائنات ذکر رسول دی برکت دا صدقہ ساریاں پریشانیاں دور فرمائے گرامی قدر ٹائم مختصر ہے لیکن یہ محبت ہے ساڑھے چھوٹے ویر اپنا شرافت علی صاحب دی یہ محبت ہے ویسے گاہے بگاہے اکثر اس وجہ تو بھی یہ کوئی وڈیائی نہیں یا اینا دی تعریف نہیں بلکہ بہت سارے خاندان اور بہت سارے لوگ اساں تکے نے ساتا چالیا یا کدی ختم دعا لیا لیکن ایو کہارے ایو ساڑے ویر نے یہ ساڑے بزرگ نے بھائی عاشق صاحب جنہ اپنے مرحومین نو آج تک لاوارس نہیں چھڑیا یعنی اسال ثواب دی صورت دے اندر محافل دی صورت دے اندر صدقات و خیرات دی صورت دے اندر کسے نہ کسے طریقے نال اونا دی قبر نو ٹھنڈیاں کر دے رہندے نے یہ بہت بڑی اجر و ثواب اور بہت بڑا مقام ہے میرے محبوب علیہ السلام فرماتے ہیں جدو بندہ دنیا تو ٹر جائے مر جائے اذا مات الانسان انقطع عنہ عملہ بندے دے اعمال دا سلسلہ منقطع ہو گیا لیکن مرن تو بار مرن والے نو ترے کم ایسے نے فائدہ پہنچاؤں دے رہندے نے وہ 3 کم کیڑے نے فرمایا کہ صدقہ جاریہ ہے اور دوسرا او علم ینتفع بعلمہ او نافع علم ہے اور تیسرا او کم جیڑا اینا آج تک نہیں چھڑیا او والد صالح یدعو لہو نیک اولاد ماپے چھڑ جان تیو پچھوں دعاواں کر دے رہے نے اے نیک اولاد ہون دا ثبوت ہے اعلیٰ تربیت دا ثبوت ہے
اور اعلیٰ ظرفی دا ثبوت ہے میں تے ٹر گیا، میں تو دنیا تو چلا گیا، لیکن میرے پچھلے اینا پیار کرنے والے نے گاہے بگاہے ثواب پہنچا کے ساڈی قبر نو راحت بخشتے رہندے نے۔ آقا کریم علیہ السلام نے فرمایا مرن تو بعد بندے نو کسے شے نال اتنی خوشی اور چاہ نہیں ہوندا جنہ چاہ اے ہوندا ہے کہ پچھلے ثواب پہنچاؤندے رہن، یعنی دنیا و ما فیہا۔ آقا علیہ السلام فرماتے ہیں دنیا و ما فیہا، ساری دنیا اور ساری دنیا دے اندر جو کچھ بھی ہے اگر مردے نو دے دیو تے راضی نہیں ہوندا، سب تو زیادہ خوش اور راضی ادو ہوندا ہے جدوں او دے واسطے دستے سوال دراز کر کے او دے واسطے سال ثواب کیتا جائے۔ تو گرامی قدر اے انہاں دی خوش بختی ہے، اے خوش بختی ہے، اے انہاں دی نیک بختی ہے اور انہاں دی اعلیٰ ظرفی ہے کہ اج اے انہاں نو یاد کردے نے پے تے کل انہاں نو پچھلے انہاں دے بھی یاد کردے رہن گے۔ اے کما تدین و تدان اے لینے دے دینے نے دنیا تے، لیکن گرامی قدر میرے تو قبل جناب محمد سلیم برکی صاحب انہاں مینوں آکھیا پے کرو سوز و گداز اور میری بڑی تعریف کی تھی، لیکن ہر بندہ جاندا ہے من دانم کہ من ہستم کہ میں کیاں میں کی شیواں، لیکن اے بھی حدیث با کہ المرء یقیس علی نفسہ، بندہ اپنے اتے قیاس کردا ہے، کہ بندہ اگلی شے نو ویکھ کے آکھدا ہے سونی ہے، بلکہ وہ آپ خود بڑا سونا ہوندا ہے، او دا اپنا بڑا گداز ہے، سوز ہے۔ اللہ پاک نے انہاں نو بڑی عزت اور شہرت اور مقام اور رفت بخشی ہے، اور میں سمجھنا وجہ ساری یہ ہے کہ کدی یہ کمپرومائز نہیں کردے، اے کدی گھر والیاں نو نہیں آکھدے بھائی اینے پیسے ہوئے نے تے اینے ہور دے دیو، میرا تے کرایہ ہی تھوڑ گیا ہے۔ بڑے بڑے نعت خاں بڑے بڑے خطیب اسی ویکھے نے کہ ترنا مار کے بہ جاندے نے بھائی پیسے دیو گے تے اسی جانا ہے، لیکن ککھ ہوئے لکھ ہوئے جدوں راضی اس ذات تے بندہ ہے تے پھر مالک تھوڑ نہیں آن دے دے، پھر کرونا ہوئے پاویں تون دی وبا ہوئے تے پھر پاویں کوئی بھی وبا آ جائے، جدوں نیت کر لیے کہ رب رازق ہے تے پتھراں چ بھی رزق عطا کردا ہے پیا، تے پھر یار دا ذکر کرن والا ہوئے تے رب رازق ہے جی، رب رزق نہیں عطا کردا۔ تو گرامی قدر بہرحال ٹائم مختصر ہے، ویسے اکثر یہ ہوتا سی اتفاقی طور تے جدوں ختم شریف دعاؤندے سی اپنا شرافت صاحب، ادوں کوئی نہ کوئی مسئلہ بن جاتا سی، کوئی نکاح آ جاتا سی یا کوئی پہلے ختم آ جاتا سی، تے پھر ڈیوٹیاں دو ہو جاندیاں سی، اس پاسے بھی اس پاسے بھی۔ انہاں مینوں بڑی تاکید 8-10 دن پہلے آکھیا، انہاں آکھیا جناب ٹائم دینا تے پورا دینا ہے۔ میں آکھیا انشاءاللہ تعالیٰ ختم اج بھی آیا سی، لیکن میں آکھیا قاری صاحب تسی اوتھے ٹر جاؤ، میں ہن وعدہ کیتا ہے اے انہاں دی مرضی ہے، جدوں چھڈن گے تے پھر ادوں ہی جناب علی انشاءاللہ تعالیٰ پورا ٹائم ملے گا، لیکن ٹائم دی قلت اس وجہ بھی کہ جناب صرف ہن ایک بندے دا او رانجھا راضی کردہ سارے بندہ ناراض کر پوے انج نہیں، باقی تے ایسی محفل دے اندر ایسیاں محفلاں دے اندر ہونا تے انج ہی چاہیے کہ جدوں ذکر شروع ہو جائے تے پھر گھڑی ویکھنا بندہ بند کر دے قربان جائیے، لیکن اے ہے کہ ایسیاں محفلاں دے اندر ہی سانو کوئی نہ کوئی مت دی گل لبدی ہے، ورنہ ٹی وی تے سانو جناب فکر ہی لبدی ہے، ڈر ہی لبدا ہے، جدوں ٹی وی لا لیو اینے بندے ہو گئے نے، اینے مر گئے نے، اینے ہور ہو گئے نے، بندہ گھبراؤندا ہی رہندا ہے۔ تے جناب علی جے 4 بندے بھی بہ جان تے اوتھے بھی غیبتاں ہی ہوندیاں نے، اوتھے بھی اودی غیبت کر لے، او بندہ اس طرح دا ہی، او بندہ اس طرح دا ہی، لیکن صرف ایسی دینی محافل اور مجالس ایسیاں ہوندیاں نے کہ اسی چند گھڑیاں بہ جائیے، اینا تا فائدہ ہوندا ہے کہ اسی منہ بند کر کے نہ کسی دی غیبت کرنے ہاں، نہ کسی دی چگلی سننے ہاں، نہ کرنے ہاں، بس اینا کرنے ہاں گھنٹہ بئیے، ادھا گھنٹہ بئیے، 2 گھنٹے بئیے، یا رب دا یا رب دے رسول دا یا او دے محبوب لوکاں دا ذکر سننے ہاں، ہو سکتا ہے ساڈی بخشش دا ذریعہ بن جائے۔ یہ زندگی دا حصہ بڑا پیارا حصہ ہے کہ جس حصے دے اندر اسی 2 گھنٹہ اس صورت گزار لیے کہ کوئی گناہ نہ اکھاں نے کیتا ہوئے، نہ کناں نے کیتا ہوئے، نہ زبان نے کیتا ہوئے، نہ ذہن نے سوچیاں ہی ہوئے، بہرحال صرف ایک پاسے ہی ہر توجہ، ہر بندے دی توجہ مبذول ہوئے، ایک ذکر کردہ پیا، دوسرا ذکر سندہ پیا، وہ پڑھی جا رہے اگلا سبحان اللہ کی جا رہا ہے۔ تو اس وجہ تو کر کے گرامی قدر عظمت والدہ، ماں دا مقام، ماں دی رفت، ماں دی شان
اسی کون ہونے ہیں بیان کریے جدوں نبیاں دا لاڑا نبیاں دا تاجدار بیان کرے تے پھر مقام بیان کرے تے پھر وہ فرمائے کہ الجنت تحت اقدام امہاتکم، جنت ماں دے پیراں تھلے جے، تے جے محبوب بیان کر دے وے تے پھر امتی دی شان نہیں، لیکن محبوب نے فرمایا کہ لوگاں دی آگاہی واسطے کہ اے سلسلہ چلتا رہے گا تا قیامت لوگاں نو دسیا جائے گا آ پیو دی عظمت ہے، آ ماں دی شان ہے، اے رشتیاں دی قدر ہے، اے ویلیو ہے، تاکہ زندگی گزارن دا ٹھنگ، زندگی گزارن دا ایک سلیقہ حاصل ہو جائے۔ گرامی قدر، ہر ایک رشتے دا اپنا درجہ اور اپنا مقام ہے۔ ماں دی شان ہے وے، ماں دا مرتبہ ہے وے، ماں دی شفقت ہے وے۔ فرمایا علماء فرماؤندے نے اگر گہرا سمندر زیادہ پانی رکھن دے باوجود خشک ہو سکتا ہے، بہت بڑا سمندر ہوئے اور سارا پانی گہرا پانی او دا خشک تے ہو سکتا ہے، لیکن ماں نو اللہ پاک نے ایسا رحم دا، شفقت دا، مادہ پیار دا پانی عطا کیتا ہے، کدی خشک نہیں ہو سکتا۔ فرمایا بہت بڑا درخت، سایہ دار درخت ہوئے، اینا اس سائے تھلے بہ کے بندے نو چین نہیں ہوندا جنہ ماں دے قدمہ چ بہ کے چین ہوندا ہے۔ وہ کائنات عالم دی اندر کوئی بندہ کسے بھی منصب تے، کسے بھی اعلیٰ مقام تے فائز ہو جائے، بہت بڑی کرسی تے فائز ہو جائے، اس کرسی تے اتنا مزہ نہیں ہوندا جنہ مزہ ماں دے قدمہ چ بہ کے گلاں کرن دا ہوندا ہے۔ تو گرامی قدر، بہت بڑے جملے اور بہت فصاحت و بلاغت اور بہت لمبی چوڑی گفتگو دا اینا مزہ نہیں ہوندا جڑے مختصر جائے ماں دے جملیاں دا مزہ ہوندا ہے۔ تو گرامی قدر، ماں دا مقام، ماں دی رفت، ماں دا درجہ خود رب العالمین نے بیان فرمایا۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا، اساں انساناں نو، اساں لوکاں نو اے وصیت کی تھی، حکم عطا کرنے پہ ماں دے بارے پہلے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں پیاں نال احسان کریا جے، ماں پیو نال احسان کرو، نیکی کرو۔ پہلے حصے دے اندر ایت ایک کی ہے، ایت دے پہلے حصے جی فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ احسانا، والدین آ گئے، لیکن نال ہی فرمایا وَوَضَعَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعْتُهُ كُرْهًا، فرمایا کہ وہ دی ماں نے انہوں چکیا، یعنی بچے نو 9 مہینے مصیبت نال چکیا اور پیدائش دے وقت بھی انہیں مصیبت اٹھائی۔ امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ آپ اس حید دے تحت فرمودے نے اللہ نے حکم خاص بیان کرن تو بعد، تخصیص تو بعد تعمیم دا حکم اسے لیے ارشاد فرمایا کہ ماپیاں وچوں بھی پیو نالوں ود کے ماں دی شان زیادہ ہے، ماں دی شان زیادہ ہے۔ کیوں کہ پہلے ذکر کیتا گیا وَبِالْوَالِدَيْنِ، تے والدین وچ ماں بھی آ گئی تے پیو بھی آ گیا، تے پھر مخصوص طور تے وَبِالْوَالِدَيْنِ احسانا حَمَلَتْهُ أُمُّهُ، پھر دوسرے نمبر تے خاص طور تے ماں دا ذکر کرنا، اس طرف توجہ ہے کہ لوگوں والدین چوں بھی ایک مقام ہے اللہ نے ماں نو عطا فرمایا ہے۔ ماں دا درجہ زیادہ باپ نالو، باپ دا بڑا مقام ہے، اینا مقام آقا علیہ السلام فرماتے نے اگر جنت دا وچلا درمیانی دروازہ ویکھنا ہوئے تے ابے نو ویکھ لیا کرو، درمیانی دروازہ والد صاحب نو، باپ نو آکھیا گیا، لیکن اینا چوں اللہ دے محبوب علیہ السلام تو قبل رب العالمین جل مجدہ الکریم نے فرمایا کہ ماں دا مقام، امام فخر الدین رازی رحمۃ اللہ علیہ فرماتے نے کہ ماں دا مقام، ماں دا درجہ، ماں دی رفت، ماں دا مقام اللہ نے زیادہ بیان فرمایا ہے، کیونکہ ماں باپ دی نسبت زیادہ مشقتاں برداشت کر دی ہے، ماں زیادہ مشقتاں برداشت کر دی ہے۔ ذرا توجہ فرمایا جے گرامی قدر، تاجدار کائنات، فخر موجودات صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی حدیث پاک کنز العمال شریف دی اندر موجود ہے۔ میرے محبوب علیہ السلام آپ ارشاد فرماتے نے ماں دا مقام کیے،
ماں دا درجہ کیے۔ حضور کریم علیہ الصلوۃ والسلام ارشاد فرماتے نے لوگو جدوں بچہ پیدا ہون والا ہوئے حاملتہ نے جنابی علی اپنا بچہ اپنے پیٹ دے اندر جنابی علی پہلے مہینے تو لے کے 9واں مہینیاں تک ایویں نہیں فرمایا ماں دا زیادہ مقام ہے، فرمایا للصائم القائم المخبت المجاہد۔ سبحان اللہ آکھیاں تے کرونا نہیں لگدا، اے آکھو سبحان اللہ۔ اسی ایمانداری دی گل ہے واللہ باللہ تعالی ممبر رسول تے بیٹھے ہیں، اسی او نہیں کہ نوٹ آتے نے تے لگے نے دھڑا دھڑ بھاویں کوئی بولے نہ بولے، کیوں جی گل اے نہیں، اسی ہاں ذوق والے، تے جے ذوق لینا ہے تے پھر سانوں بھی ذوق دیو، یہ لینے دے دینے نے نا، جے مزہ لینا ہے اسی کوئی گلے وچ کوئی چائنا دا جاپانی سپیکر تے نہیں فٹ کرایا کہ اسی کلے ہی ٹل لاؤندے رہیے، ثواب تسی بھی لین آئے جے، تسی خالی چول تے نہیں کھان آئے، تسی بھی ثواب لین آئے جے، لنگر دیاں بھی بڑیاں برکتاں نے، لیکن بہرحال لاک ڈاؤن ہے، اتوار ہے تے جناب علی گھر جا کے بھی ویلیاں بہنا ہے یا ٹی وی ویکھنا ہے یا کوئی غیبت ہی کرنی، کسی دی خلاف گل نہیں کرنی ہے، اس تو پہلے کہ جناب علی سی رل مل کے ذکر کریے اللہ سارے برکتاں عطا فرمائے، آکھو ذرا سبحان اللہ۔ ہن جیڑی بھی گل سننی ہے تساں اور کوئی ریکوائرمنٹ نہیں، اور کوئی تواڈے اگے مطالبہ نہیں، ایک کوئی مطالبہ ہے، یہ ساڈے فائدے دا مطالبہ ہے۔ سرکار فرماندے نے ایک واری آکھو نا سبحان اللہ جنت وچ ایک درخت لگ جاندا ہے، جنت وچ ایک درخت لگ جاندا ہے تے درخت وہ نکا جہا نہیں رہندا، درخت لائیے تے چھوٹا جہا ہوندا ہے، فرمایا کہ وہ اللہ انہوں ودھاوندا رہندا ہے، وہ درخت ودھدا رہندا ہے ودھدا رہندا ہے ودھدا رہندا ہے، ایڈا وڈا درخت ہو جائے گا قیامت دے دیہاڑے وہ جدے منہ نکلیاں سبحان اللہ تے او سبحان اللہ کہن والا اس درخت دے تھلے 100 سال تیز رفتار گھوڑا بھی بھجائے تے دا سایہ نہیں مکن لگا، وہ جیڑا ایک واری سبحان اللہ آکھے انہوں ایڈا وڈا بوٹا جنت چ مل جائے تے جیڑا آکھی جائے کہہ دیو انشاءاللہ تعالی وہ جڑی اپنا انرجی جڑی ضائع ہوئے گی نا بولن نال وہ انشاءاللہ تعالی بعد میں پوری بھی ہو جائے گی، ہاں جی انشاءاللہ تعالی پوری ہوئے گی۔ آؤ گرامی قدر میرے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا ماں دا مقام کی ہے، فرمایا جدو بچہ پیدا ہون والا ہوئے بچہ ماں دے بطن دی اندر آ جاوے، پہلا مہینہ دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں سیواں ستواں اٹھواں نواں مہینہ، فرمایا ماں تے جنابی علی اس بچے دی جنابی علی او تکلیف نو برداشت کرنے واسطے اپنے بطن دی اندر پیٹ دی اندر اٹھاؤں دیے پئی، لیکن اللہ اس ماں نو ثواب کی عطا فرماؤں ہے، فرمایا للصائم القائم المخبت المجاہد، فرمایا کہ ماں نو پتہ نہیں لیکن رب انہوں روزیاں دا بھی ثواب عطا کر دے پیا، جویں جناب علی بندہ 9 مہینے روزہ رکھ کے لگی پھر دیے، فرمایا للقائمی جویں جناب علی ساری رات صوفی مصلے تے کھلو کے عبادت کر دے، ماں دے پیٹ وچ بچہ آ جائے او ساری رات عبادت کرندا بھی انہوں اللہ ثواب عطا کر دے، فرمایا للمخبتی ماں تہجد پڑھے نہ پڑھے بچہ جمن والا اللہ تہجد دا بھی ثواب 9 مہینے عطا کر دے، فرمایا ماں نو ضرورت نہیں گھروں نکلن دی، فرمایا بچہ جمن والا ہے رب گھر بیٹھیاں جہاد دا بھی ثواب عطا کر دے۔ 4 چیزاں روزہ رکھو تے ثواب ملتا ہے جی، رات نو عبادت کرو تے ثواب ملتا ہے، تہجد پڑھو تے ثواب ملتا ہے، تے چوتھی جہاد کرو تے ثواب ملتا ہے، فرمایا یہ 4 ثواب ماں نو ادوں ملنا شروع ہو جاتے ہیں جدوں بچہ جمن والا ہو جائے، بچہ پیدا ہونے والا ہو جائے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا ایتھوں تک نہیں، فرمایا جدوں بچے دی ولادت ہو جائے بچہ پیدا ہو جائے درد زیدہ عالم آ جائے، انہوں پہلی درد دوسری درد ہر درد تی اللہ پاک اجر و ثواب عطا کر دے، اور فرمایا جدوں ماں اپنے بچے نو اپنی چھاتی وچوں رب دا رزق دینا شروع کر دیئے، میرے محبوب فرماؤندے نے ایک ایک دودھ دے قطرے دے بدلے اللہ ایک جان زندہ کرن دا ثواب عطا کر دے، ایک ایک جان زندہ کرن دا، یعنی ایک دودھ دا قطرہ ماں بچے نو پیائے
لیکن ہن تے عجیب جہا دور ہے، جمدیاں ہی نیڈو تے جمدیاں لیکٹوجین 1 تے 2 تے 3 جناب علی فیڈر تو دیندیاں نے۔ انہاں نوں پتہ لگ جائے نا ثواب دا کہ بچے نوں دودھ پلان دا، یعنی اپنی فٹنس قائم رکھن واسطے بچے نوں دودھ نہیں پیاؤندیاں بہت ساریاں بیبیاں۔ ایک بیماری ہے، وہ علیحدہ وجہ ہے، دودھ آ رہا ہے ٹھیک ہے صحت مند ہے، لیکن ماں دے دودھ دا نعم البدل نہیں۔ ڈاکٹر بھی آکھدے نے وہ کروڑ دا بھی بندہ دودھ دا سکے ڈوڑ دا ڈبہ لے آئے نا، اندے اتنے لازمی لکھیا ہوتا ہے کہ ماں کے دودھ کا نعم البدل نہیں۔ یہ تسی جیڑا مرضی ڈبہ لے آؤ مہنگے تو مہنگا، اندے اتنے لکھیا ہوتا ہے ماں دا دودھ دی کمال والا ہے۔ تو گرامی قدر ایویں نہیں، فرمایا ایک ایک قطرہ دودھ دا پلائے گی، ہن اے نہیں کوئی گن سکدا۔ حولین کاملین، رب فرماؤندا ہے پورے 2 سال دودھ پلا، پورے 2 سال۔ لیکن اتھے میں ایک واضح کر دیا، کئی آخدے نے کہ بچیاں نوں 1.5 سال تے بچے نوں 2.5 سال، نہیں بچی ہوئے یا بچہ ہوئے، اللہ نے قرآن جو فرمایا حولین کاملین، پورے 2 سال میعاد دودھ دی، پورے 2 سال دودھ پلاؤ، اس تو کم بھی نہیں زیادہ نہیں۔ فرمایا ہن اندازہ لا لو پورے 2 سال ایک ماں اپنے بچے نوں دودھ پلاؤ دیئے، انہاں 2 سالاں وچ ہزاراں نہیں لکھاں نہیں پتہ نہیں کنے کے قطرے دودھ دے پلا لے ہون گے، انہیں جان زندہ کرن دا اللہ ماں نوں ثواب عطا کر چھڑدا ہے۔ اور جدوں 2 سال ہو جاندے نے مکمل تے آقا علیہ السلام فرماندے نے ایک فرشتہ نمودار ہوندا ہے اللہ دی طرفوں، وہ فرشتہ آگے بی بی دے کندھیاں تے ہاتھ رکھ کے آکھدا ہے بی بی اللہ نے تینوں پیدائش تو لے کے یہ 2 سالاں تک بڑا اجر و ثواب وچ رکھیا ہے، کوشش کر تو ایسے ثواب وچ رہیں۔ اے جی تے اسی آکھنے ہیں بچے 2 ہی اچھے، مہنگائی بڑی ہے کی کریے بھئی، اے اپنی صورتحال بندہ ویکھ کے تے چلدا ہے، لیکن گرامی قدر ثواب اور اجر اور درجہ کیے، اور گرامی قدر ماں دا مقام ماں دا درجہ۔ حضرت جناب علی نبی کریم علیہ السلام دی بارگاہ دی اندر ایک صحابی حاضر ہوئے، آ کے عرض کر دینے کملی والیا میرا بڑا دل کردا ہے میں جہاد کرن واسطے جاواں، کملی والیا کافراں دے نال جنگ لڑن واسطے جاواں۔ پر میں جاندا کیوں نہیں حضور، میرا جسم اجازت نہیں دیندا، اینی طاقت نہیں، ہمت نہیں پیندی، اینی جان نہیں، زور نہیں کہ میں انہاں نال لڑاں، دل بڑا کردا ہے میں جہاد واسطے جاواں، لیکن ہن میری جان ہی اینی نہیں، میں کی کراں؟ میرے محبوب علیہ السلام نے فرمایا تیرے والدین زندہ نے، کملی والیا میری ماں زندہ ہے، میری ماں زندہ ہے۔ آقا علیہ السلام نے فرمایا آج تو لے کے ساری زندگی اپنی ماں دی خدمت کر، اپنی ماں دی خدمت کر، تابعداری کر، نوکری کر۔ حضور پھر کیے فرمایا بس نوکری کرنا تیرا کم ہے، فانت حاج ومعتمر ومجاہد، گھر بیٹھیاں ہی رب حج دا بھی ثواب عطا کرے گا، عمرے دا بھی ثواب عطا کرے گا، جہاد دا بھی ثواب عطا کرے گا۔ ایویں تے نہیں فرمایا، ایویں تے نہیں فرمایا، ایویں تے نہیں فرمایا۔ میاں محمد بخش کھڑی دے تاجدار نے جدی اگے ترجمانی جناب علی اپنے انداز برکی صاحب نے بھی کیتی ہے، لیکن گرامی قدر میاں صاحب فرماؤندے نے، آپ فرماؤندے نے اچھیاں لمبیاں او لال کھجوراں تے ٹھنڈیاں جنہاں دیاں چھاں، بازاروں ہر شے اور ملے دی محمد پر مل دیا نام۔ میں شعر پڑھن تو پہلے حدیث بیان کر دیں، میرے محبوب علیہ السلام تشریف فرما نے ایک صحابی نے عرض کی تھی، کملی والے آقا علیہ السلام فرما دینے پہ، سرکار فرما دینے پہ، لوگو جیڑا ماں دی محبت نال زیارت کر لوے رب مبرور حج دا ثواب عطا کر چھڑدا ہے۔ ماں نو محبت نال ویکھیاں
مقبول حج دا ثواب۔ اج بندہ 4-5 لاکھ لا کے جائے، مزدلفہ چ جائے، مینا چ جائے، عرفات چ جائے، وقوف کرے، بڑیاں مشقتاں حجی برداشت کرے، الحاج بھی ہو جائے حج کر کر کے، 5 حج بھی کر لوے، لیکن گارنٹی کسے کول نہیں قبول ہویا ہے کہ نہیں ہویا۔ لیکن آمنہ دے لال نے گارنٹی دے چھڑیے، لوگوں ماں نو محبت نال گھر بیٹھیاں ویکھ لو، اللہ حج مبرور دا ثواب عطا کر چھڑے گا۔ مقبول حج دا ثواب ماں نو ویکھیاں کملی والیا، او تے پھر فاستبقوا الخیرات دے پیکر سن نا صحابہ، نیکی وچ اگاں ودن دی کوشش کردے سن۔ اسی دنیا وچ اگاں ودن دی کوشش کرنے ہیں، اینے مکان بنا لیا تے میں کیوں پیچھے رہ گیا، نکے نے گڈی لے لیے میرے مگروں میں کیوں نہیں لئی جی، اے چنگا سوٹ پاؤندا ہے تے میں کیوں نہیں۔ اسی دنیا وچ سبقت دی کوشش کرنے ہیں، میں دے نالوں ود جمع اگے، لیکن صحابہ دا طرز عمل سی نیکی وچ اگے ودن دی کوشش کردے سن۔ ہن نہ اسے ویلے سوال کیتا یا رسول اللہ ماں دے ہر ویلے گھرے رہندی ہے تے ہن ایک واری نہیں جے دیہاڑی چ جنی میں فرمایا رب دی رحمت بڑی وسیع ہے، رب دی رحمت بڑی وسیع ہے، اسے واسطے فرمایا میرے آقا نے فرمایا کر لو خدمت ماں دی، جس نے کعبہ تکنا ہوئے او تک لے صورت ماں دی، جس نے کعبہ تکنا ہوئے او تک لے صورت ماں دی۔ آؤ گرامی قدر میرے محبوب دے صحابی حضرت معاویہ بن جہمہ رضی اللہ تعالیٰ عنہ، ایک جنگ دا موقع ہے، جنابی دی عمر چھوٹی جائیے، سرکار دی بارگاہ جو سوال کر دینے پہ کملی والیا میں بھی جہاد واسطے جانا ہے، میں بھی جہاد کرنا چاہنا ہوں، میرا بھی بڑا دل کر دے۔ آقا علیہ السلام نے فرمایا فحیّتن امک، اور تیری ماں زندہ ہے، تیری ماں زندہ ہے، کملی والیا میری ماں زندہ ہے، فرمایا جائے دی خدمت کر، رب گھر بیٹھیاں جہاد دا ثواب عطا کرے گا۔ اور آندے نے میں آکھیا چلو اے تا گل ہوگی ٹھیک ہے، لیکن پھر میں آگاں ہو کے ایک واری نہیں، 2 واری نہیں، 3 واری میں سوال کیتا، حضور میرا بڑا دل کردہ ہے جہاد کرنا، میں بھی کافرانو مارا، میرا بڑا دل کردہ ہے۔ سرکار نے 3 مرتبہ ہی آکھیا تیری ماں ہے نا یا رسول اللہ ہے وے، فرمایا میں تینوں آکھی جو جانا ہے او دی خدمت کر، او دی تابعداری کر، او دی اطاعت کر، او دی فرما برداری کر۔ اے کیوں آکھیا، اے کیوں آکھیا، اس واسطے آکھیا، اس واسطے آکھیا کہ کر لے خدمت ماں دی تے پہلا مرشد ماں، جس مانو نہ راضی کیتا انہوں لبڑی نہیں کدرے تھا۔ فرمایا معاویہ بن جہمہ جاؤ ماں کی اطاعت کرو، فرما برداری کرو، خدمت کرو، رب گھر بیٹھیاں ہی جہاد دا ثواب عطا کرے گا۔ گرامی قدر اجر و ثواب دیکھئے تے حج دا ثواب، اطاعت فرما برداری تابعداری کریے تے آقا علیہ السلام فرماندے تیرے واسطے دوویں جنت بھی نے، تیرے واسطے دوویں دوزخ بھی نے۔ اطاعت کریں گا، فرما برداری کر لیں گا تے پھر تیرے لیے جنت ہے، تے جے ناراض کر بیٹھا تے پھر سمجھ دنیا تے بھی خواری ہے تے قبر حشر وچ بھی تیرے واسطے ذلت ہے۔ لیکن پریشانی دا معاملہ نہیں، پریشان ہونے دی ضرورت نہیں، جنہ دے لا علمی چ غلطی چ ٹر گئے ماں پیو تے ناراض ٹر گئے، علماء فرماؤندے نے حدیث پاک دے اندر بھی موجود ہے، جنہ دے ماں پیو چلے گئے اور اس حالت وچ گئے کہ ناراض سن، انہاں نو کی کرنا چاہیے ہن راضی ہو جان۔ فرمایا انہاں واسطے کثرت نال صالح ثواب کریا کرو، انہاں واسطے دعاواں کریا کرو، انہاں دی قبر تے حاضری دیا کرو۔ فرمایا کہ جیڑا جمعرات جمعے والے دن ماپیاں دی قبر دی زیارت واسطے جائے، رب پچھلے ہفتے دے سارے گناہ معاف فرما چھڑدا۔ وہ کنی عظمت ہے یار، جیوں دے ہون تے حج دا ثواب ہے، تے جو دنیا تو ٹر جان تے قبراں دی زیارت واسطے جمعے والے دن چلے جائیے تے رب پچھلے ہفتے دے سارے گناہ معاف فرما چھڑدا۔ آؤ گرامی قدر
برسبیل تذکرہ میں عرض کیتی جاواں سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماؤندے نے پہ لوگو جیڑا ماپیاں دیاں قبراں دی زیارت واسطے جائے اللہ پچھلے ہفتے دے سارے گناہ اے دے تو مراد کبیرہ گناہ نہیں، صغیرہ گناہ نے، صغیرہ گناہ چھوٹا گناہ او ہوندا ہے جڑا بغیر توبہ بھی معاف، لیکن کبیرہ گناہ واسطے توبہ لازمی ہے، شرط ہے۔ آؤ گرامی قدر جن نے چھوٹے چھوٹے گناہ کیتے نے ماپیاں دی قبراں دی زیارت واسطے جائیے، رب معاف فرما چھڑ دے۔ آؤ گرامی قدر صحابی جناب علی سرکار دی بارگاہ کھڑے ہو کے عرض کردے نے سونیا میں تے نکا جیا ساں میری ماں بھی ٹر گئی، میں تے نکا جیا ساں میرا باپ بھی چلا گیا، میں تے ویکھیا بھی نہیں انہاں دا غسل و کفن، میں تے انہاں دیاں قبراں دے نشان بھی نہیں جاندا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا پریشان ہون دی لوڑ نہیں، اور میرے صحابی مسلماناں دے کسے قبرستان وچ ٹر جا اوتھے دو لکیراں لا لے، سمجھ ایک میرے ابے دی قبر ہے ایک اماں دی قبر ہے، دعا منگنا تیرا کام ہے، گناہ معاف کرنا میرے رب دا کام ہے۔ دیکھو کنا اجر ہے، قبراں دا نام ہی پتہ ہوئے پھر بھی گناہ معاف ہو جاندے نے، تے جنہاں نوں پتہ ہوئے تے جناب سخت بارش ہوئے تے سیلاب آیا ہوئے تے پتہ بھی ہوئے تھاں نیویں ہے تے قبراں جو پانی آ جاندا ہے تے پھر بھی پتہ نہ لین جائے تے پھر او دی کم بختی ہے، او دے جنابی علی تربیت وچ فرق آ گیا۔ گرامی قدر ماں پیو دیاں قبراں دیاں زیارت دا بھی کنا فائدہ اللہ دے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا۔ آؤ گرامی قدر آخری گل کر کے فضائل میں بیان کیتے ماں دی شان، ماں دا مقام، ماں دی رفت کنی ہے، درجہ کنا ہے، باپ دا بھی بڑا مقام، لیکن آخری گل جے ناراض کرے نا تے پھر چاہے نمازی ہوئے، حاجی ہوئے، زکاتی ہوئے، روزہ دار ہوئے، ایتھوں تک کہ صحابی رسول بھی ہوئے پھر بھی کم خراب ہے۔ صحابی دا بڑا درجہ ہے گرامی قدر کائنات عالم دے اندر۔ اس تو پہلے میں عرض کراں عام لوگاں وچوں، عام لوگاں چوں مومن دی شان زیادہ ہے، عام لوگاں چوں مومن دی شان زیادہ ہے، تے مومناں وچوں اللہ دے ولی دی شان زیادہ ہے، تے اللہ دے ولی وچوں غوثاں قطباں دی شان زیادہ ہے، تے غوثاں قطباں نالوں جنابی علی تبع تابعین دی شان زیادہ ہے، تبع تابعین وچوں جنابی علی صحابی دی شان زیادہ ہے، تابعی دی شان زیادہ ہے، پھر صحابی دی شان زیادہ ہے، تے پھر سارے صحابہ نالوں ود کے نبی دی شان زیادہ ہے۔ کائناتی عالم دے اندر ساری مخلوق وچوں نبی دا مقام، نبی دا درجہ سارے نالوں زیادہ ہے، تے نبی منصب نبوت تے فائز ہوئے تے رب اونوں ہی ماں دی قدر دا ہی جناب میری درس دیندا ہے۔ نبی دا بڑا رتبہ ہے، بڑا سٹیٹس ہے نبی ہونا، لیکن اگر ویکھیے نا حضرت عیسیٰ علیہ السلام سورت مریم پڑھو تے پتہ لگتا ہے جدوں حضرت مریم سلام اللہ علیہا جناب عیسیٰ علیہ السلام نو لے کے آئیاں، ذرا توجہ فرمایا جے، جدوں عیسیٰ علیہ السلام نو لے کے آئیاں تے جناب قوم والیاں نے آکھیا کہ اے مریم وقالت امرات اے مریم نہ تے تیرا باپ انجدا سی نہ تے تیری ماں اس طرح دی سی، یعنی انہاں دا مطلب سی کہ بغیر نکائی بغیر بیائی بغیر بندے دے بچہ کیویں لے آئی ہے تو، انہاں شک کیتا، لیکن اللہ پاک نے اس تو پہلے فرمایا کہ مریم آج تو چپ دا روزہ رکھنا ہے، تو نہیں بولنا، اینوں آکھی بولے، ایک دن دا جمعیہ بولے گا، مریم تو نہیں اپنی صفائی دینی، کیونکہ انہاں مننا ہی نہیں، جنیاں مرضی صفائیاں دے مننا نہیں۔ گرامی قدر قرآن عزیز دی آیات پڑھ کے دیکھو، حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام دی اماں جان جدو قوم والیاں کو لے کے آئیاں، قوم والیاں نے تانا ماریا نہ تے تیری ماں انج دی نہ تیرا باپ انج دا، اے مریم تو کی کر بیٹھی ہے؟ حضرت مریم نے جنابی علی بالکل کلام نے کیتا، قرآن آخدا ہے فاشارت الیہ، اشارہ کیتا مینوں نہ پوچھو اینوں پوچھ لو، اینوں پوچھ لو۔ انہاں آکھیا چنگی گل ہے، کدی جنابی علی پنگوڑے وچ بھی بچہ بولیا، پنگوڑے وچ بھی بچہ بولیا، لیکن جدوں اینی گل کیتی فاشارت الیہ، اشارہ کیتا ایدے کولوں پوچھ لو، قوم والے ہسدے مذاق کر دے، لے عجیب گل ہے، جواب نہیں آیا تے ہونا دی ایندے کولوں پوچھ لو۔
تے جنابی علی ہونا ہسدے ہسدے جدو قوم والے واپس پلٹے نا، مفسرین اکرام فرماندے نے تھوڑے جے گاں گئے تے عیسیٰ علیہ السلام نا کھبے ہاتھ دا سہارا لے کے پنگوڑے چ بیٹھے تے سجے ہاتھ نال آندے نے ادھر آؤ میں دسنا میں کون ہاں۔ آکھو نا سبحان اللہ، میں کون ہاں؟ اے کوئی قصہ نہیں، قرآن دی آیتاں نے۔ قوم والیاں نے جدو دوروں ویکھیا، اوے ویکھو بچہ بولدا ہے پیا، دوڑ کے قریب آئے، قریب آ کے کھلوتے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا مینوں پوچھو میں کون ہاں، میری اماں نو سوال نہ کرو، آخے تو کون ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام آخدے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا، میں اللہ دا بندہ ہاں، اللہ نے مینوں نبی بنایا ہے، مینوں کتاب بھی عطا کیتی ہے۔ آتانی الکتاب وجعلنی نبیا، پھر نال عیسیٰ علیہ السلام نے نہیں آکھیا چپ کر گئے، فرمایا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ عیسیٰ علیہ السلام آندے نے اللہ نے مینوں حکم دیتا ہے میں نماز بھی پڑھا، میں زکوٰۃ بھی ادا کراں، واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا، جدوں تک میں جیوندا رواں نماز بھی پڑھاں، جدوں تک میں جیوندا رواں زکوٰۃ بھی دیواں۔ تے تیجے نمبر تے آخری آکھیا وبرم بوالدتی، اللہ نے مینوں آکھیا ہے ماں نال بھی احسان کریا کر۔ ہن کتنا بڑا سٹیٹس ہے نبی ہونا، اے نہیں کہ میں نبی ہاں، میں نبی ہاں تے بس ٹھیک ہے گل مک گئی، نہ فرمایا نبی ہو کے صاحب کتاب ہو کے نماز زکوٰۃ دا اور جناب علی اینا مرتبہ ہون دے باوجود فرمایا واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا، نال آکھیا وبرم بوالدتی، اللہ نے مینوں اے بھی آکھیا کہ ماں نال نیکی کری، ماں نال نیکی کری، یعنی نبوت دا تاج سر تے ہوے تے پھر بھی ماں تو بغیر نہیں کامیاب، ماں تو بغیر نہیں عفت اور جناب علی عظمت درجہ۔ اے تے عیسیٰ علیہ السلام نے تے عیسیٰ دے امام دا کی مقام ہے، آکھو نا ذرا سبحان اللہ۔ عیسیٰ علیہ السلام نے میرے نبی دے مقتدی، لیکن امام الانبیاء دا مقام کی ہے۔ جناب علی حدیث پاک پڑھ کے ویکھو، نبی کریم علیہ السلام فرماتے ہیں لوگو کاش کہ اج میرے والدین زندہ ہوندے، پہلے والدین دا ذکر فرمایا، میرے ابا جی ہوندے، میری اماں جی ہوندیاں، انہاں نو پتہ لگدا انہاں دا بیٹا کنے اعلیٰ مقام تے فائد ہو گیا ہے۔ میری اماں ویکھ دی، میرا ابا ویکھ دا، لیکن نال میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو میں عشاء دی نماز پڑھا رہا ہوں، عشاء دی نماز پڑھا رہا ہوں، میں سورۃ فاتحہ بھی پڑھ لی ہوں، میں قرات دا آغاز کردا ہوں، ادھروں میری اماں آمنہ مینوں آواز دیندی، اے میری اماں مینوں آواز دیندی، آمنہ آواز مار دی وے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم میں نماز چھڑ کے اماں دی گل سنن واسطے چلا جاندا۔ سرکار نے عظمت بیان کی تھی، فرض نماز ہے، فرض نماز ہے، لیکن امت واسطے حکم ہے فرض نہیں توڑنے، امت واسطے حکم ہے اگر نفل پڑھ دیو ہو نا تے ماں پیو آواز مارن تے نفل چھڑ کے ماں پیو دی گل سنیا کرو، امت نو حکم ہے۔ آج جنابی علی بچہ لیٹیا ہے، ماں کے پتر جا میرے لیے دودھ لیا دے، پتر مینوں دوائی لیا دے، اماں چپ کر کے بہ نہ کان کر مینوں سون دے، لیکن یاد رکھ میرے محبوب علیہ السلام نے گل دس کے لوکاں نو تربیت قیامت تک کر چھڑی، امتیو میں نبی ہو کے فرض پڑھاوندا ہاں تے میری ماں مینوں آواز مارے تے میں فرض چھڑ سکنا، تو ہور کم کیوں نہیں چھڈ کے ماں دی گل سندا۔ آؤ گرامی قدر اسے بات نے فرمایا کی عظمتاں کی سناواں
تھک گئے جے، مینوں لگدا ہے تھک گئے جے، روزہ تے تساں بھی نہیں رکھیا تے میں بھی نہیں رکھیا، تے سلا جی تے ممی نہیں کھا کے آیا کہ ممی جنابی علی، تے نہ ہی میں جنابی علی بہت جنابی علی لنگر کر کے آیا کہ میری آواز وچ یا میرے انداز وچ تانوں لگا ہے کہ میں تھک گیا وا یا پسینہ آ گیا یا میں بار بار پانی پینا وا یا میں برکی نو انج کر کے اشارہ کر نعرہ ہی مار دے تیری مہربانی، میں بالکل نہیں، لیکن پھر بھی تسی چپ سادھ جناب علی چپ شاہ بن کے بیٹھے جے، نا ہن میرے نال مل کے پڑھ لو، عظمتاں کی سناواں ماں، ہائے عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں، ماں دیاں ماں پیو دیاں دعاواں لیا کرو، خدا دی قسم اوے کسے پیر دی بھی دعا یکدم اللہ دے عرش نو نہیں جے چمبڑ دی جا کے، ماں پیو دعا کرنو سیوا اسے ویلے رب دی عرش تے چلی جاندی ہے، عظمتاں کی سناواں دیاں تار دیندیاں نے دعاواں، رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں گرامی قدر ماں دا مقام درجہ کیے، لیکن میں اگے عرض کی تھی کوئی صحابی رسول بڑا صحابی ہونا بڑا درجہ ہے، جنہیں ایک واری محبوب علیہ السلام نو دیکھیا کلمہ پڑھ لیا اور کچھ نہیں سکھیا، او دے گردے راہ نو کوئی غوث الورا بھی نہیں پہنچ سکدا، صحابی دا انہا درجہ ہے انہا مقام ہے، امت وچ صحابی دے درجے نو کوئی نہیں پہنچ سکدا نبی تو بعد گرامی قدر، لیکن جے صحابی بھی ماں دا نافرمان ہوئے، جے صحابی نے بھی ماں نو تھپڑ مار کے اکھ کڈی ہوئے تے پھر رب اونوں بھی وکھاوندا ہے صحابی ہونا اپنی جگہ تے ماں دا نافرمان ہونا اپنی جگہ تے، لوکاں نو دسیا حضرت علقمہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے صحابی نے، لیکن بڈھی پیچھے لگ گئے، یہ 14 صدیاں 1450 سال پہلے دی گل ہے، یہ آج دی گل نہیں، آج نہیں لوگ بڈھیاں پیچھے لگ دے، صحابی رسول نے بیوی دی تابع داری پیچھے لگ کے ماں نو تھپڑ مار کے اکھ کڑ چھڑی، تے جدوں آخری ویلا آ گیا تے پھر حالت اس طرح دیئے کہ جی میں بکرے نو چھری پھیر کے چھڑ دیئے تے تڑف دا ہے، انج جنابی تڑف دینے لیکن جان نہیں نکل دی، انج تڑف دینے جان نہیں نکل دی پئی، بڑیاں نے تلقین کی تھی کلمے دی، کلمہ نہیں جاری ہو رہا، جان نہیں نکل دی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈا پیر بھائی ہے، صحابی رسول ہے، کملی والیا او دی جان نہیں نکل دی پئی، کلمہ نہیں جاری ہو رہا، بڑا پریشان ہے، سرکار نے فرمایا نمازی سی، ہاں جی نمازی سی، اور بڑے بڑے جنابی کوئی غوث الورا بھی اپنے آپ نو سمجھ لے تے جے ماں پیو دا تابع دار نہیں نا تے خدا دی قسم انہوں کوئی مقام نہیں مل سکتا، کوئی درجہ نہیں مل سکتا، ماں پیو ماں پیو دی نافرمانی کر کے کوئی بندہ اپنے آپ لوں شیخ الحدیث شیخ القرآن بنیا پھرے تے نہیں، جے ماں پیو ناراض نے تے پھر رب ناراض ہے، اور میں کہ اگر رب کو راضی کرنا چاہتے ہو تو رب کی رضا میں باپ کی رضا شامل ہے، رب نو راضی کرنا ہے تے باپ نو راضی کر، ماں نو راضی کر، انہاں دی دل آزاری نہ کر، لیکن ہون تو صورت حال ہے کہ ماں پیو نصیحت کرنا ہی چھڈ گئے نے، جی اسی کچھ آکھیا نہ تے کتے رس کے چلا ہی نہ جائے، کتے منہ ہی نہ بنا لوے، گل ہی نہ ساڈے نال جیڑی ماڑی موٹی گل کردا وہ گل بھی نہ کرے، ہن ماں پیو نے نصیحتاں کرنا بھی چھڈ دتیاں نے، لیکن او ویلا سی اگر پتر 80 سال دا بھی ہے نا تے پھر بھی انجی ماں کول بہندا سی جویں اج 14 سالاں دا ہے، اج 4 سالاں دا ہے، 80 سال دا بھی پتر ہے تے ماں دے سامنے بچیاں والیاں حرکتاں کردا ہے، لیکن اج 14 سال دا بچہ ہے تے وڈیرے ماں پیو ڈردے نے انہوں کچھ کہن لگیاں کہ اے سانو کدے گھروں ہی نہ کڈ دے، آؤ گرامی قدر میں گل ختم کر دیواں،
سرکار نے فرمایا نمازی سی یا رسول اللہ، نمازی سی، روزے رکھدا سی، حاجی سی، صحابی ہے، بڑا درجہ ہے، بڑا مقام ہے، لیکن کملی والے نے فرمایا او دے پتہ کر کیا او ماں پیو زندہ نے یا رسول اللہ، او دی ماں زندہ ہے، او دی ایک کک سلامت ہے، بڑی ضعیف ہے۔ فرمایا ماں نو آکھو میں آواں کہ تو ہی ہونی ہے، میں آواں کہ تو ہی ہونی ہے۔ جدوں مائی نو گل دی خبر دا پتہ چلیا، انہیں آکھیا زہے نصیب یہ لجپال میرے گھر وچ آ جائے، لیکن لجپالاں نے سدیا ہے میں تے رڑ دی بھی چلی جاواں گی۔ جدو کملی والا بلا لے وے، جدو کملی والے نے بلاوا دیتا ہے، مائی لڑ کھڑان دی، گھونڈی ہل دی، جناب علی کمب دی، لرزہ برندام سرکار دی بارگاہ چ گئی۔ سرکار نے فرمایا کہ اماں معاف کر دے انہوں، معاف کر دے۔ اماں آندی ہے سونیا میں نہ ہی معاف کیتا ہے تے نہ ہی کرنا ہے، انہیں مینوں بڑا تنگ کیتا ہے، ویکھو میری آنکھ کڑ چھڑی سو، کملی والیا مینوں بڑے دکھ دیتے، میں نہیں ہوں معاف کرنا۔ سرکار نے فرمایا اچھا نہیں ہوں معاف کرنا، صحابہ لکڑیاں کٹھیاں کر کے لے آؤ، بالن لے کے آؤ، سکا بالن لے آؤ۔ جدو بالن آ گیا سرکار او مائی پریشان ہو گیا، کھن لگی کی کرن لگے ہو؟ سرکار نے فرمایا اماں دوزخ دی اگ بڑی سختی، دوزخ دی اگ تے سگ نو بھی ساڑ دین دیا، اج تیریاں اکھاں سامنے اونوں اگ لاواں گے، اونوں ساڑاں گے۔ ماں دے نافرمان دا کی حال ہوندا ہے؟ ماں کمب گئی، ماں کمب گئی، ماں تے مائیں، ہائے ہائے ماں تے مائیں، ماں تے مائیں، پتر پاویں زمانے دا اوے لکھاں عیبی ہووے، ماں پھر بھی عیب کج دیئے، ماں پھر بھی پردے پوندی ہے، لوکی لامے دین واسطے آ جان، پھر بھی ماں آخدی نہیں چپ کر کے بہ جاؤ، میرا ہی منڈا صحیح ہے، میرا پتر بے عیب ہے۔ لیکن گرامی قدر جدو اگ لائی گئی، اماں رو کے آکھن لگی وے سونیا تو گواہ ہو جا میں معاف کر چھڑیا ہے۔ ایک باری نہیں دو باری آکھیا فوتو افوتو، سونیا میں نے معاف کیا، میں نے معاف کیا۔ حضور فرماتے نے جاؤ ہون بھج کے جاؤ، ویکھو جا کے تے صحابیاں نے جدوں اسی ہلے کمرے تو باہریاں او دی زبان تے کلمہ جاری ہو گیا، دنیا تو ٹر گیا۔ دسنا مقصود ہے صحابی رسول بھی ہوئے تے جے ماں پیو دا نا فرمان ہے تے پھر دنیا اتے ہی مصیبت ہے، دنیا اتے ہی پریشانی ہے۔ او گرامی قدر اگر ماں پیو حیات نے انہاں دی تابعداری اے، کیونکہ صدا نہیں ہے رہندے دوویں رشتے، اگر صدا رہنا ہوندے تے میرے نبی دے ماپے کدی نہ جاندے۔ صدا نہ بلبل باگے بولے، اے کائنات دا نظام ہے، اے اصول ہے کائنات دا ابتدا تو انتہا تک۔ صدا نہ بلبل باگے بولے، صدا نہ باغ بہاراں، صدا نہ حسن جوانی محمد بخشا تے صدا نہ صحبت یاراں، صدا نہ ماپے کوئی شے بھی صدا نہیں رہندی۔ انہاں دی اطاعت خدمت گزاری کر کے سانو چاہیے اسی زندگی بسر کری۔ علم دے تھلے لکھے علم کے نیچے دعا مانگنی چاہیے یا نہیں؟ ٹھیک ہو گیا جی۔ اے سوال علم جڑا لایا ہوندا ہے لوکاں نے کالے رنگ دا علم اس طرح لایا ہوندا ہے، او دے تھلے کئی لوگ منتاں مندے نے، دیوے بالدے نے۔ شریعت مطہرہ چے دی کوئی حقیقت نہیں۔ علم ہوئے چاہے کوئی جنابی علی گھوڑا ہوئے، اے ساڈا پہلے دی گل عقیدہ ہی نہیں ٹھیک، اے فضول ہے۔ علم جڑا ہے نا، علم تو مراد علم اے عربی دا لفظ ہے، جھنڈا کہندے نے نو۔ بہرحال ساڈا اہل سنت دا انہاں علماں شلماں نال کوئی تعلق نہیں، اور کوئی اے دے تھلے دعا منگن دا فائدہ بھی کوئی نہیں۔ اے دے تھلے دعا منگن تو بہتر ہے گھر بندہ سورت یاسین پڑھ کے دعا منگے، قرآن سامنے رکھ کے دعا منگے ہیں جی۔ اور سب تو بیسٹ طریقہ ہے جڑا سانو سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے دسیا ہے، نماز پڑھ کے دعا منگو۔ تے جے کسے دے کول ہی انج یعنی منگنی ہے دعا تے پھر اللہ دے ولی دے مزار دے کول جا کے منگو دعا، منگنی اللہ کول ہوئی ہے۔ لہذا اے شرک دے پہلو وچ آ جائے گا کہ جناب علی اگر اسی انہوں علم نو سمجھیے کہ علم ہے تے اے علم حضرت غازی عباس علمدار دا ہے
تے اے جنابی علی دعاواں قبول ہوندیاں نے، اے بالکل لغویات ہے۔ اگر کوئی کہے نہیں جی نہیں ساڈیاں بڑیاں منتاں پوریاں ہوئیاں نے، بھئی ہندو بھی تے بتاں دے سامنے دعاواں مانگدے نے تے انہاں دیاں بھی منتاں پوریاں ہوندیاں نے، پھر کی اسی بتاں نوں گھر رکھ لئیے بت پوجنا شروع کر دیا؟ نہیں، ایسی بات نہیں، اے شیطانی حرکات اور فضولیات نے۔ لہذا کسی علم دے تھلے کھلو کے دعا منگن دی ضرورت نہیں۔ اللہ دی رحمت دے تھلے کھلویا کرو تے مسیتے جاؤ تے اللہ دی رحمت دے تھلے یہ علم دے تھلے نہیں، اللہ دی رحمت دے تھلے آ جاؤ۔ اللہ رب العزت عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا